پتہ نہیں یار تسا کیڑے رنگ وچ بیٹھے سن دے ہو اللہ جان دے دھوڑ خیام وچوں بلند ہوئیے زہرا دیاں دھیاں دے وین آئے واہ محمد واہ علی اجرکم علی اللہ اجرکم علی اللہ انشاءاللہ تسا دنیا دے غم وچ نہ رہو عباس دی شہادت دا واسطہ اللہ تھوڑے گھراں تے رحمت فرمائے عباس آئے میدان وچ علی دا شیر پترا نہیں یار میں لفظ بدل کے آکھا علی دا علی پترا میدان جائے تے پہلا حملہ کیتا پہلا حملہ یہ دا سخت کیتا نا شام تے کوفہ دیاں فوجاں تو فرات خالی ہو گئے عباس گھوڑا فرات وچ داخل کیتا ہے فرات وچ داخل کرن دے بعد گھوڑے تو اترے وقت مشک پانی نال پر کیتی نے مشکیزہ پانی نال بھر کے جی وقت چلو پانی نہ بھرے جڑا بندہ اے سمجھ لے سی وہ عبادت کر لے سی این اپنے سامنے کیتا نے آدم چاہاں پیتا سکتا پتہ نہیں یار کیڑا بندہ حاضر ہے مجلس